السلام علیکم۔ اسیں الحمدللہ ٹھیک ٹھاک آں تے امید کردے آں تسیں وی خیریت نال ہووو گے۔ دعا کردے آں کہ اللہ پاک سانوں ساریاں نوں اپنے حفظ و امان چ رکھے۔ اج دی ساڈی جیہڑی سب توں وڈی مصروفیت سیگی، سویر توں ہن تک تقریباً کی ٹائم ہو گیا، 12 وجن نوں کردے، کھان پین چ ای لنگھ گیا۔ ساڈا تاں کھان پین مک ای گیا وا، طیب دا ہجے وی نہیں مکیا۔ سویر دا 50 کو روپے کھا کے تے آہ ویکھو ہجے وی۔ کی کھان ڈیا واں؟ ہیں؟ سمولی پاپڑ؟ ہاں۔ ایہہ سمولی پاپڑ نہیں گے پت، پڑھ کے دس کی لکھیا وا؟ کی آ لکھیا بھلا؟ ماموں بریانی لکھیا چاچا۔ تینوں پتا ای نہیں لگدا۔ ایہنوں بس نا دوسرا کی وی کھان لئی چیز ہونی چاہیدی اے، جیہڑی وی ہووے۔ جے املی آ تاں اوہ وی سمولی پاپڑ ای آ، جے ماموں بریانی تے وی سمولی پاپڑ ای آ، یعنی جیہڑی وی شے آ بس سمولی پاپڑ ای آ۔ دکان تے کوئی شے ہووے نہ ہووے، ایہنے جا کے کہنا سمولی پاپڑ دے دیو، تے جیہڑی اوہناں دے فیر سوت آؤندی آ اوہ چک کے ایہنوں پھڑا دین گے وی آہ لے، لے جا۔ تے آن کے مڑ کے خوب فیر ساریاں نال پھڈا پاؤندا وی میں نہیں تہانوں کھان لئی دینی۔ سارے کھوہ کھنج کے ایہدے کولوں کھان والے ہوندے۔ ہن 100 روپیہ ایہہ کلا جنا کھا لوے تے باقی ایہدے مونہہ ول ویکھدے رہن دوویں ایہدے بھین بھرا، ایداں ہو سکدی بھلا؟ پاپا، آپ چیز ساڈے کول لے لیندا، آج وی سانوں چیز دیندا نہیں گا۔ جے اوتھے دکان والے نوں جیہڑی چیز کھاندا وا نہ دین تے اوتھے چلا کے تھلے ماردا، میں نہیں ایہہ چیز لینی۔ ہاں، اوتھے جا کے دکان والیاں تے ایویں رعب جھاڑی رکھدا وا۔ اوہ تاں اوہناں دی مہربانی وی جیہڑے ایہدے نخرے نخرے وچارے ویکھ لیندے۔ ایداں ای آ؟ ہاں۔ توں چیز چک کے سٹ دینا ہوندا گلی دے وچ؟ ہاں۔ تے ہن میں اوہنوں کہنا وی ایہدے کن پھڑا کے تینوں کٹی ہو جے ایہنے ہن شے سٹی اوتھے گلی چ۔ مما کول بھج جاؤں گا؟ ہاں۔ اوہنے آ جانا، تینوں پھڑ لینا آن کے وی توں اوتھے گلی چ شے کاہتوں سٹدا ہوندا۔ لو جی، چلھے تے تسیں ویکھدے پئے ہونے کہ اج وڈا سارا پتیلا پیا وا ساڈا، تے صرف ساڈے واسطے ای نہیں گا، اج ساڈے گھر دے خاص پروہنے آئے ہوئے آ۔ اج میریاں دوویں بھیناں ساڈے گھر دیاں پروہنیاں بنیاں ہوئیاں وا، اک وڈی وزیر، اک نکی وزیر۔ وزیر ای کاہدے لئی ہوندے؟ وزیر ایس لئی ہوندے آ بھئی کوئی ادھروں آ گیا گلاں سنا گیا، کوئی ادھروں آیا گلاں سنا گیا۔ تے اسیں خوب گلاں کیتیاں رج کے۔ ہن تھوڑیاں جیہیاں میں کہیا رکھ لوو، فیر رات وی کرنی آ۔ تے ہانڈی والے پاسے ہو گئے سیگے۔ ہانڈی کی، اج چول پکاؤنے آ، چولاں دے وچ کی گوشت پاواں گے تھوڑا جیہا تے باقی مٹر پاواں گے۔ ایہناں دا گنڈھیاں دا تاں کھڑکا ای بڑا، پتا نہیں ویڈیو چ آواز صحیح آوے کہ نہیں۔ نہیں نہیں، تسیں بولو، خیر آ، آواز بتھیری آ جانی آ۔ گنڈھیاں دا کھڑکا ای بڑا سی۔ تے باقی میں کہیا ساریاں گلاں نہ کر لوو، تھوڑیاں جیہیاں رکھ وی لوو۔ تے جیہڑا ساڈا خاص پروہنا وا، جدوں اودوں میں گیا سی تے مینوں چمبڑیا سی۔ سی پورے؟ پورے۔ آہ ساڈا خاص پروہنا وا۔ ایہہ اودوں گیا، جدوں میں ایہناں کول گیا سی تے اودوں ایہہ پڑھن گیا سیگا تے میں آ گیا۔ فیر جدوں مڑ کے گھرے آیا تے کوئی ایہنے آن کے ستایا، اوہدی مما نوں رویا، ایہہ آن کے کہندا میں ماموں دے نال جانا سی۔ تے اج فیر میں ایہنوں فون کیتا، میں کہیا وی توں سپیشل نال آؤنا وا، توں گھرے نہ رہیں۔ تے توں مینوں ملن آیا واں؟ ہاں۔ ہیں؟ مینوں ملن آیا واں؟ ہیں؟ ہاں۔ اچھا، اودوں اداس ہو گیا سی توں میرے توں؟ ہیں؟ تے اج طیب وی ساڈا بہت راضی آ۔ طیب نوں وی پروہنے، نیانے چاہیدے آ کھیلن لئی۔ میرے پت نوں فٹ بال نہیں دیندے؟ ہیں؟ اسیں کھیلنا فٹ بال نال۔ ہیں؟ ارے لیا یار، اسیں ہوا بھرنی آ۔ ارے لیا۔ تسیں میرے پت نوں اودوں دے روائی جاندے آ، ہیں؟ ہوا بھرنی آ؟ تیرے وچ وی ہوا بھرنی آ۔ ایہدیاں ناساں نوں لایا نا پیپ، ہوا بھریے ایہدے وچ۔ لا آ جا۔ چل، چل مار پمپ۔ مار پمپ۔ چل یار، توں بھر لا ہوا۔